جی جناب، کی چاہیدا جی؟ ہیں؟ دسو نا، کی چاہیدا؟ ایہناں دی فیر بولی ہن سانوں نہیں سمجھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ ویکھو جناب، اج تہانوں وکھانے آں بڑا ہی خوبصورت نظارہ۔ کتنیاں زیادہ بطخاں کٹھیاں ہوئیاں نیں اور کوئی انجوائے کر رہیاں۔ ویکھو، ایہہ جھیل ہے ساڈے گھر دے بالکل بیک سائیڈ تے، اور بہت ہی پیاری جھیل بنی۔ تے ایتھے اکثر عوام جیہڑی ہے گرل وغیرہ کردی۔ اج تے موسم، اج کے خیر اگے ہر ویڈیو چ تہانوں موسم دا ایتھے دا دسدے ہی رہی دا وا۔ کوئی نہیں، چینج ہو جاندا ہے، پتہ ہی نہیں لگدا ہے۔ تے ایہہ ویکھو جناب، انج نے نا کھا کھا کے ککن پڑی ہے ستھری۔ اور ادھر دوسریاں وی نیں وچ، کجھ سفید نیں۔ اور بہت ہی خوبصورت منظر، خاص کر شام دے ٹائم تسی جس ویلے کھانا وغیرہ کھاندے ہو، بعد وچ چہل قدمی واسطے آندے ہو تے بہت پیارا نظارہ ہے ایتھے دا، یقین کرو بہت اچھا لگدا ہے۔ اور خاص کر کوئی چھوٹی موٹی چیز ایہناں واسطے لیاندے ہو، کھاندیاں نیں۔ تہانوں میں بیک کیمرے نال تھوڑا جیہا مزید وکھانا ایہناں the view. اوہ اک ٹولی پراں وکھری اے۔ ایہہ جناب، ایہہ وکھریاں نیں۔ اور ایہہ بچے نیں، اوہ نال اوہناں چھوٹے چھوٹے نظر آ رہے ہونے نیں۔ اور اوہ جناب سامنے ویکھ رہے ہو تسی، اوتھے ہمیشہ سردیاں چ برف اتنی کو ہوندی سی کہ عوام اوہ سکیٹنگ وغیرہ کردی سی، اور اس سال برف پئی کوئی نہیں ہے، تے اس واسطے اوتھے ہر چیز ویکھے گھاہ۔ اور ایہہ جیہڑی جھیل تہانوں نظر آ رہی ہے نا، ایہہ برف وچ جم جاندی ہے تے سردیاں چ، اور صرف اس واری پئی کوئی نہیں اس واسطے۔ اور ایہہ ساریاں ویکھیا میرے بالکل نزدیک آ گئیاں نیں۔ اوہ ایہناں نوں پتہ نہیں لگدا پیا میرے واسطے اگے چیز لیاوی دی، اج نہیں یاد رہیا۔ اور ایہہ نسلاں وی تقریباً کوئی اک دو قسم دیاں نیں، ویکھیا، کوئی وڈیاں نیں، کوئی چھوٹیاں نیں۔ اوہ اپنے آپ نوں خود نوں ویکھ رہیاں نیں وچ کیمرے دے۔ جی جناب، کی چاہیدا جی؟ ہیں؟ دسو نا، کی چاہیدا؟ ایہناں دی فیر بولی ہن سانوں نہیں سمجھ۔ اور ایہہ جناب بہت ہی پیارے بچے نیں، اور ایہہ ایہناں دی ماں ہے، ویکھے نزدیک نہیں آون دیندی۔ اور اوہ سامنے پل، اوہدے اتوں سی ٹرین گزردی ہے۔ لو ہاں، ایہہ تے کوئی نویں نسل لگدی۔ میں تے خود ایہناں نوں پہلی دفعہ، انج جیویں پاکستان مرغائی وغیرہ نہیں ہوندی، مرغابیاں، کی آکھدے اوہناں نوں، اوہ چیزاں سیم اوہی۔ تے بہت ہی خوبصورت منظر ہے جناب، تسی ویکھ رہے ہو۔ میں تے قدرتی ادھر نکلیا، میں کہیا چلو دوستاں نال اک چھوٹا جیہا ویڈیو کلپ شیئر کر دئیے۔ اوہ ٹرین وی گزر رہی ہے جناب، اوہ بالکل اوہ اتوں پل دیوں۔ تے ایہہ عوام ساری تھلے بیٹھی۔ تے ٹھیک اے دوستو، انشاءاللہ بہت جلد فیر نویں ویڈیو نال حاضر ہوواں گے۔ تب تک میرے دوستاں نوں میری طرفوں بہت بہت سلام تے انشاءاللہ فیر گل ہووے۔ اوکے، اللہ حافظ۔